کا محترم قاری لقمان صاحب آپ کے سامنے ایک بڑے اچھے عالم اور سکالر کی صورت میں موجود ہیں جو بچوں کی بہترین تربیت کر رہے ہیں، تو اپنے بچوں کو تجوید اور اس طرح اصلاح کے ساتھ ترجمہ اور تقریر کے میدان میں اپنے بچوں کو آگے میدان میں نکالنے کے لیے اپنے بچوں کو یہاں پر داخل کریں۔ اللہ آپ کو جزائے خیر عطا فرمائے۔ تو احباب کے لیے کھانے کا بھی انتظام ہے، تو دل جمی سے تشریف رکھیں۔ مقصد پروگرام کا سننا ہے، محبت اہل بیت کو حاصل کرنے کے لیے دلوں میں لیے آپ تشریف فرما ہے۔ ہمارے معزز مہمان محترم جناب قاری احمد حسن ساجد صاحب ملک پاکستان کے مختلف علاقوں میں دن رات ان کی پوسٹیں دیکھتے ہیں، محنتیں کر رہے ہیں، دعوت کا کام جاری و ساری ہے۔ اللہ انہیں صحت والی لمبی زندگی عطا فرمائے۔ دعوت سخن دیتا ہوں محترم جناب قاری احمد حسن ساجد صاحب کو۔ نعرہ تکبیر، رہبر و رہنما شان اہل بیت قاری احمد حسن ساجد صاحب۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمدللہ وکفا والصلاة والسلام علی من لا نبی بعدہ ارسلہ اللہ بالحق بشیرا ونذیرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم۔ أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم۔ ولكن الله حبب إليكم الإيمان وزينه في قلوبكم وكره إليكم الكفر والفسوق والعصيان أولئك هم الراشدون
راشدون أو كما قال الله تعالى في مقام آخر إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا لکھوار قربان آل نبی تو لکھوار قربان آل نبی تو کربل دے وچ جیڑے جانا لٹا گئے لکھوار قربان آل نبی تو کربل دے وچ جیڑے جانا لٹا گئے صبراں دے پیتے کیویں جام سیداں صبراں دے پیتے کیویں جام سیداں رب نال لائیاں لا کے نبھا گئے لا کے نبھا گئے بچڑا علی دا زہرا دا جایا بچڑا علی دا زہرا دا جایا لب جسنو نانے اپنا چسایا بچڑا علی دا زہرا دا جایا لب جسنو نانے اپنا چسایا کندیاں تے چاکے نانا کھڑا گئے کندیاں تے چاکے نانا کھڑا گئے رب نال لائیاں لا کے نبھا گئے لا کے نبھا گئے لکھوار قربان ہر قسم دی حمد و ثنا تعریفات کبریائی بڑائی تنہائی شہنشاہی بادشاہی اللہ وحدہ لا شریک دی ذات پاک واسطے درود و سلام نبی رحمت رحمت دو عالم آقا کائنات حبیب کبریاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی زیوکار معزز سامعین و سامعات بزرگوں بھائیوں نوجوان ساتھیوں واجب احترام معززات مکرمات پردہ نشین روحانی اسلامی ماں اور بہن اللہ رب العالمین دی بارگاہ دے اندر التجا ہے پروردگار عالم ساڈا سارے دا اج دا اس مقام تے جمع ہونا احباب دا اج دی اس عظیم و شان عظمت اہل بیت کانفرنس دا اہتمام انتظام فرمانا اللہ تعالیٰ اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے ماشاءاللہ میرے کو قبل ساڑھے بھتیجے محترم حافظ محمد انس مجاہد صاحب حافظہ اللہ اور خطیب پاکستان مبلغ اسلام بلبل قرآن حضرت مولانا قاری محمد خالد مجاہد صاحب حافظہ اللہ اپنے اپنے وقت دے اندر تو صحباب نال ہم کلام ہو چکے ہیں اللہ تعالیٰ حضرت قاری صاحب دا بیان کرنا تو صحباب دا سماعت کرنا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے یقیناً حضرت قاری صاحب تواڈے شہر پتوکی دی پہچان نہیں کلے تواڈے شہر دی پہچان نہیں بلکہ پورے پاکستان دی پہچان نہیں اللہ تعالیٰ قاری صاحب نو صحت ایمان والی لمبی زندگی عطا فرمائے حضرات بلا تمہید اپنی بات دا آغاز کرا ایمان دی دولت بہت بڑی دولت جس انسان دے کوڑے ایمان دی دولت موجود ہے او دے کوڑے کائنات دی دولت موجود ہے اور جی دے کوڑے ایمان کوئی نہیں سمجھو او دے کوڑے کچھ بھی کوئی نہیں انہیں سمجھو جڑا بندہ
کوٹھیاں دے اندر، محلات دے اندر، بینک بیلنس دے اندر، نوکراں غلاماں دے اندر، پیڑیاں مربیاں دے اندر رہن والا، لیکن او دے کولے ایمان کوئی نہیں، سمجھو او دے ورگا غریب انسان کوئی نہیں۔ تے جڑا بندہ ککھاں دی کلی دے اندر رہندا ہے، کچے مکان دے اندر رہندا ہے، 2.5-3 مرلے دے مکان دے اندر رہندا ہے، ایک ڈنگ دی ملدی ہے، ایک ڈنگ دی نہیں ملدی، او دے کولے ایمان دی دولت ہے، سمجھو دنیا دا امیر ترین انسان ہوئے، کیونکہ ایمان دی دولت بہت بڑی دولت ہے، اور ایمان ہر بندے دے نصیباں دے اندر نہیں ہوندا۔ ایمان مقدرہ نال مل دے، ایمان نصیبہ نال مل دے۔ جدوں نصیب چنگا ہوئے، بلال حبشے تو چل کے آئے، اللہ ایمان دی دولت عطا کر دے۔ نصیب چنگا ہوئے، سلمان فارس تو چل کے آئے، اللہ ایمان عطا کر دے۔ نصیب چنگا ہوئے، سہیب روم تو چل کے آئے، اللہ ایمان دی دولت عطا کر دے۔ جو نصیب ہر جان، بخت ہر جان، نبی پاک دے سچے سچے چچے، نبی پاک دے نار رہن والے، پڑوس کے اندر رہن والے ایمان دی دولت ملی۔ یہ مقدرہ دی بات ہے، کیوں؟ ایمان بندے کڑوں کوئی چیزاں دا تقاضا کر دے۔ بعض دفعہ بندے کڑوں ایمان بندے کڑوں بندے دے مال دا تقاضا کر دے۔ ایمان بچان واسطے بندے نو اپنا مال قربان کرنا پہندے۔ بعض دفعہ بندے کڑوں بندے دا ایمان اولاد دا تقاضا کر دے۔ ایمان بچان واسطے بندے نو اپنی اولاد قربان کرنی پہندی۔ بعض دفعہ ایمان تقاضا کر دے وطن دا، ایمان بچان واسطے وطن قربان کرنا پہندے۔ بعض دفعہ بندے کڑوں ایمان تقاضا کر دے جان قربان کرن دا۔ حضرات ایمان دا تقاضا پورا کر دیاں، جان قربان کر کے بندہ ایمان بچان دے۔ جڑا بندہ سارے جہان نو قربان کر کے ایمان بچا لیندے، سمجھو ہر چیز بچ گئی۔ اگر ایمان نہیں بچیا تو کچھ بھی بچیا نہیں۔ اگر اس بات نو اسلامی تاریخ دے اندر دیکھیا جائے، اللہ دی قسمیں اہل بیت اور اصحاب محمد نے سب کچھ قربان کر کے بچائے تے اپنے ایمان نو بچائے۔ اور اللہ تعالیٰ نے انہاں دے بارے قرآن پاک دے اعلان فرمایا، وَلَٰكِنَّ اللَّهَ حَبَّبَ إِلَيْكُمُ الْإِيمَانَ وَزَيَّنَهُ فِي قُلُوبِكُمْ۔ فرمایا انہاں دی نظر دے اندر اگر کوئی چیز محبوب ہے، پیاری ہے تے ایمان ہے، اور اے ہو وجہ انہاں دے سینے دے اندر اسی ایمان نو روشن کر دیتے، مزین کر دیتے۔ دعا کرو اللہ تعالیٰ سانو سارے ایمان دی دولت نصیب فرمائے۔ ایمان ہے کیا؟ آئیے غور کرنا، 2 مثالاں دے کے انشاءاللہ میں نو احباب نے جو موضوع دیتے او دے والاواں گا۔ توجہ کرنا، سب تو پہلا اہل بیت نے اپنے ایمان نو کیویں بچایا، صحابہ نے اپنے ایمان نو کیویں بچایا، پھر میں انشاءاللہ اپنے موضوع لاواں گا۔ توجہ کرنا، حبیب کبریا جناب محمد صلی اللہ، ماشاءاللہ میرے تو پہلا ایڈا جاندار شاندار خطاب ہوئے تے تسی ڈھیلے ڈھیلے تھکے تھکے بیٹھے ہو، گوڑے پھڑ کے بیٹھے ہو، گوڑے چھڑ دے ہو، گوڑیاں دی گارنٹی میری، انشاءاللہ میں واپس لے آ کے دواں گا۔ راشعار ہو کے بیدار ہو کے بیٹھو، حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وسلم، اللہ تعالیٰ نے نبی پاک علیہ السلام دے سینہ پاک نے قرآن پاک نازل فرمایا۔ اللہ فرماندے نے وَمَن يَقْنُتْ مِنْكُنَّ لِلَّهِ وَرَسُولِهِ وَتَعْمَلْ صَالِحًا نُؤْتِهَا أَجْرَهَا مَرَّتَيْنِ وَأَعْتَدْنَا لَهَا رِزْقًا كَرِيمًا۔ اللہ آیا مبارکہ دا ترجمہ کرن تو پہلا اس آیا مبارکہ تو 3 ایتاں پیچھے چلے جائیے، شان نزول بیان کریے۔ رحمت کائنات علیہ السلام تشریف فرماؤ، میرے پیغمبر دیاں گھر والیاں رحمت کائنات دیاں بیویاں کٹھیاں کر کے آئیاں،
آ کر کے کہندیاں نے سونیا سانو بھی دنیا دا مال چاہیے سانو بھی دنیا دی زیب و زینت چاہیے سانو بھی سونا چاندی درم و دینار چاہیے نے میرے پیغمبر دنیا دے مال نال پیار نہیں کر دے نبی پاک عرشاں والے رب ذوالجلال نال پیار کرن والے دنیا دی محبت میرے پیغمبر دے دل دے اندر ہے ہی کوئی نہیں نبی پاک نو اپنی بیویاں دا مطالبہ چنگا نہیں لگیا رحمت کائنات علیہ السلام فرماندے نے میں ایک مہینے واسطے تہاڈا بائی کاٹ کرنا آپ ایک الگ حجرے کے اندر چلے گئے 29 دن گزرے نے آسمان والے رب نے آسمانہ تو قرآن پاک نازل فرمایا اللہ فرماندے نے ایوہ النبی قل لازواجک ان کنتن تردن الحیات الدنیا وزینتہا فتعالینا امتعکن واسرحکن سراحا جمیلا وان کنتن تردن اللہ ورسولا والدار الآخرہ فَإِنَّ اللَّهَ أَعَدَّ لِلْمُحْسِنَاتِ مِنْكُنَّ أَجْرًا عَظِيمًا میرے پیغمبر ایک قرآن پاک دیا آیتاں اتریاں نے 29ویں دن چل دے سیدھے حضرت عائشہ صدیقہ تجیبہ طاہرہ رضی اللہ تعالی عنہ دے گھر دے اندر پہنچے نا نبی پاک فرماندے نے عائشہ اللہ نے تہاڈا فیصلہ کر دتے چاہو تے سونا چاندی لے لو طلاقاں لے لو تے اپنے ماپیاں دے گھر ٹر جاؤ چاہو دنیا دا مال پسند کر لو چاہو آمنہ دا لال پسند کر لو نال میرے پیغمبر نے ایک جملہ ارشاد فرمایا آپ فرماتے ہیں عائشہ فیصلہ لین تو پہلا اپنے باپ ابو بکر نال مشورہ ضرور کر لینا میرے پیغمبر نے جملہ کیوں بولے کائنات دے لوگوں اس واسطے کہ میرے پیغمبر نو پتہ ہے ابو بکر دنیا دا مال نہیں پسند کردا ابو بکر تے آمنہ دا لال پسند کر دے اللہ اکبر اللہ اس واسطے میرے پیغمبر نے فرمایا کیونکہ حضرت ابو بکر نے کائنات والی اپنا مال قربان کر کے دامن مصطفیٰ نہیں چھڑیا اپنا وطن قربان کر کے دامن مصطفیٰ نہیں چھڑیا اپنا گھر بار قربان کر کے دامن مصطفیٰ نہیں چھڑیا گل ابو بکر دی آئیے تے کیوں نہ محبت ادھار کر جاواں اے نائب نبی دا سوہنا صدیقے کہہ دیو سبحان اللہ نائب نبی دا سوہنا صدیقے بچپن دا ساتھی سونے دار پی کے نائب نبی دا سوہنا صدیقے بچپن دا ساتھی سونے دار پی کے جڑے نہیں منین دے وہ ذلیل لوگن وہ خبیث لوگن اور مالی اساسے علی دے گوالے مالی اساسے علی دے گوالے پر سونا محمد ابو بکر نالے سونا محمد ابو بکر نالے جڑے نہیں منیندے وہ ذلیل لوگن وہ خبیث لوگن اور بڑا محبت بھریا جملہ میں دعوے نال کہنا سارے دن دی تھکاوٹ اتر جائے گی جملہ سن کے ابو بکر سونے دا رتبہ کمالے ابو بکر سونے دا رتبہ کمالے سستا اج بھی سوہنا سوہنے دے نالے سستا اج بھی سوہنا سوہنے دے نالے
والے جڑے نہیں منیندے او ذلیل لوگن او خبیث لوگن نبی پاک فرماتے ہیں عائشہ فیصلہ لین تو پہلا اپنے باپ ابو بکر نال مشورہ ضرور کر لینا حضرت عائشہ کہندیاں نے سونیا مشورہ کرم دی لوڑ کوئی نہیں مینوں دنیا دا مال نہیں چاہیدا مینوں آمینہ دا لال چاہیدا ہے میرے پیغمبر دیاں باقی بیویاں نے بھی وہ جواب دیتا پتہ چلیا اہل بیت نے اپنا ایمان بچائے تے مال قربان کر کے بچائے آگے صحیح مسلم دی روایت پیش کراتے اپنے موضوع والا حضرت عبداللہ بن خشام بیان کر دینے ایک دن حضرت فاروق اعظم رضی اللہ عنہ میرے پیغمبر دے خطام دے اندر خط ڈالنے ایک بازار دے اندر چل دے جا رہے اچانک محبت جوش دے اندر آئی ایمان خرارت دے اندر آیا حضرت عمر کہندے نے سونے میں تواڈے بڑا پیار کرنا تواڈے بڑی محبت کرنا عمر کنا پیار کرنے سونے اپنے بیوی بچیاں تو بڑھ کے سارے جہان تو بڑھ کے تواڈے پیار کرنا حضرت فاروق اعظم میرے پیغمبر فرماندے نے عمر کیا اپنی جان تو ود کے بھی میرے نال پیار کرنے کے نہیں سونیا جہان تو ود کے تے کرنا پر اپنی جان تو ود کے پیار تواڈے نہیں کردا میرے پیغمبر فرماندے نے عمر انی دیر تک تو مومن نہیں ہو سکدا جنی دیر تک مینوں اپنی جان تو زیادہ عزیز نہیں سمجھ لیندہ مینوں جان تو پیارا نہیں سمجھ لیندہ حالا عمر ہوئے جنہوں میرے پیغمبر نے بیت اللہ دا غلام پکڑ کے منگیے عمر ہوئے جس رستے تے چل دے رستہ شیطان چھڑ جان دے عمر ہوئے جدے بارے نبوت والی زبان جو ملخم من اللہ دے جملے نکلے عمر ہوئے اڑا زمین تے مشورہ دے آسمانہ تو اللہ قرآن پاک نازل کر چھڑے حضرت عمر نو میرے پیغمبر فرماتے نے عمر انی دیر تک پکا کامل مومن نہیں بن سکدا جنی دیر تک مینوں جان تو زیادہ عزیز نہیں سمجھ لیندا حضرت عمر کہندے نے سونیا اج تو بعد جہان تو ود کے بھی پیار کراں گا اپنی جان تو ود کے بھی پیار کراں گا اللہ اکبر اللہ پھر صحابہ نے جان دے کر کے اللہ دی قسم ایمان بچائے تے ایمان میرے پیغمبر دی محبت دی علامت ہے اور میں دو حدیثاں دو واقعات بیان کا دے واسطے کیتے نے اہل بیت نے اپنا ایمان بچایا مال قربان کر کے صحابہ نے اپنا ایمان بچایا اپنی جاناں قربان کر کے ساڈا ایمان کی تقاضا کر دے آگے میں حدیث پاک پیش کراں رحمت کائنات علیہ السلام و سلام دے صحابی حضرت ابو ہریرہ رضی اللہ عنہ کو بیان کر دینے ایک دن میرے پیغمبر نے کر کے بازار دے اندر نکلے نے رحمت کائنات علیہ السلام و سلام نے حضرت حسن و حسین کو اپنے کندھیاں تے اٹھائے نالے میرے پیغمبر بازار دے اندر چل دے آندے نے نالے نبی پاک علیہ السلام و سلام کدی حضرت حسن نو چومدے نے کدی حضرت حسین نو چومدے نے ایک صحابی نے ویکھیا کہ بڑھ کے کہندا سنیا لگدے حسن و حسین بڑے پیارے لگدے نے بڑے چنگے لگدے نے بڑے محبوب لگدے نے میرے پیغمبر فرماتے نے خاں خاں مینوں اتنے پیارے لگدے نے من احبگا فقد احبانی ومن ابغضگا فقد ابغضنی جڑا انہاں نال پیار کر دے او میرے نال پیار کردا ہے جڑا انہاں نال بغض رکھ دے سمجھو میرے نال بغض رکھدا ہے اللہ میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے جنہاں نال پیار کیتا پھر ساڈا ایمان کہندا ہے جڑے سونے دے پیارے ساڈے وی بولو جڑے نبی پاک دے پیارے سانوں وی انج نہیں بلکہ انج کہیے جڑے نبی پاک نو پیارے سانوں جان تو پیارے جڑے نبی پاک نو پیارے سانوں جان تو پیارے آؤ نہ پیاریاں دا تذکرہ میرے احباب نے میرے ذمے لگائے بڑی محبت بڑے پیار نہ سماعت فرمانا حضرت حذیفہ صحابی فرماتے ہیں
نبی پاک دے کولے جا کئی دن ہو گئے نے تو کیا ہی کوئی نہیں، میرے واسطے بھی دعا کروانا اور اپنے واسطے بھی دعا کروا کے آنا۔ حضرت حذیفہ فرماندے نے میں چلدا چلدا مسجد نبی جندر گیا، مغرب دی نماز نبی پاک دے پیچھے ادا کی دیے، مغرب تو لے کے عشاء تک مسجد کے اندر بیٹھا رہا، عشاء دی نماز نبی پاک نے پڑھائی، رحمت کائنات نماز پڑھا کے نکلے نے، میں بھی نبی پاک دے پیچھے پیچھے چلنا شروع کر دیتا۔ اچانک میرے پیغمبر رک گئے، آپ فرماتے نے حذیفہ جی سونیا میں حذیفہ، نبی پاک فرماتے نے حذیفہ اللہ تینوں بھی معاف کرے تیری ماں نوں بھی معاف کرے۔ رحمت کائنات نے بخشش دی دعا دیتی ہے، نال میرے پیغمبر فرماندے نے حذیفہ تینوں ایک گل نہ سناواں، جی سنیا سناؤ۔ نبی پاک فرماندے نے اج آسمان تو ایک فرشتہ ہے اللہ تعالیٰ کو اجازت لے کے آئے، جڑا اج تو پہلا کدی نہیں آیا، آیا ہے انہیں آ کے مینوں سلام کیے تے عرش والے رب دا پیغام دیتا ہے۔ میرے پیغمبر فرماندے نے اے فرشتہ مینوں دس کے گیا سونیا کائنات دا رب کہندا پے بے ان فاطمہ سجدۃ النساء اہل الجنہ وان الحسن والحسین سیدا شباب اہل الجنہ۔ فرمایا سونیا کائنات دا رب کہندا پے اللہ نے تواڈی بیٹی فاطمہ نو جنتی عورتاں دی سردار بنا دتے اور تواڈے نواسے حسن و حسین نو جنتی جواناں دا سردار بنا دتے۔ کون حسن و حسین؟ رحمت کائنات علیہ الصلوۃ والسلام دے صحابی فرماندے نے ایک دن نبی پاک علیہ الصلوۃ والسلام اپنے صحابہ دے انج کر کے بازار دے اندر نکلے نے، او پتوں کی دیا باسیا فاطمہ مسجد اندر آن والیا دوستا میرے پیغمبر مسجد نبی دندروں باہر نکلے نے، مدینے دی گلی جندر قدم رکھیے، 1400 سال گزر گئے نے میرے پیغمبر نے اس دنیا تو گیا، آج اسی مدینے دندر جانے مدینے دیاں گلیاں دندر قدم رکھیے تے فخر محسوس کرنے اسی مدینے دیاں گلیاں دندر پھرنے کیا منظر ہوئے گا۔ میرے پیغمبر نے مدینے دی گلی جندر قدم رکھیے، اچانک میرے پیغمبر دیاں نظراں پیاں حضرت حسین تے، چھوٹے جے حضرت حسین این کر کے گلی جندر کھیل دے پہنے، میرے پیغمبر نے حضرت حسین نو ویکھیا تے تیز قدماں دے چلنا شروع کر دیتا۔ حضرت حسین نے میرے پیغمبر نو آندیاں ویکھیا، حضرت حسین اگے لگ کے دوڑن لگ گئے جویں بچے اپنے ماپیاں نو نخرے وکھاندے نے، بچے اپنے ماپیاں نو ناز وکھاندے نے۔ حضرت حسین اگے اگے میرے محمد پیچھے پیچھے صلی اللہ علیہ وسلم۔ کیا منظر ہوئے گا مدینے دی گلی دا، اج نبی پاک تیز تیز قدماں دل چل دیاں حضرت حسین نو میرے پیغمبر نے پکڑ لیا، خدا را دل تھام کے بعد سماعت فرمانا اور فتویٰ لگان تو پہلا اہل حدیث دا عقیدہ نوٹ کر کے لے جانا۔ اللہ دی قسمیں اچھی حضرت حسین پاک نال اونج پیار کرنیاں جویں نبی پاک نے پیار کر کے وکھائے، جویں نبی پاک نے محبت کر کے وکھائیے۔ رحمت کائنات اگے بڑے نے، میرے پیغمبر نے حضرت حسین نو پکڑ لیا، نبی پاک نے ایک ہاتھ اپنا حضرت حسین دے سر دے تلے رکھیا، ایک ہاتھ میرے پیغمبر نے حضرت حسین دی ٹھوڑی تے رکھیا، لب میرے پیغمبر نے حضرت حسین دے لباں تے رکھ دیتے۔ بار بار میرے پیغمبر حضرت حسین دے چہرے تے بوسے دیتی جا رہے نے، تے آپ فرمائی جا رہے نے الحسین منی وانا من الحسین احب اللہ من احب حسینا۔
اللہ حسین میرا تے میں حسین دا، حسین میرا تے میں حسین دا، حسین میرا تے میں حسین دا۔ نالے میرے پیغمبر فرماندے نے اللہ جڑا حسین نال پیار کر دے تو دے نال پیار کر، جڑا حسین نال محبت کر دے تو دے نال محبت کر۔ کائنات دے ربا جڑا حسین نو پسند کر دے تو انہوں پسند کرے۔ علی دا پیارا تے فاطمہ دا چینے ویڑے وچ نانے نال کھیڈ دا حسین۔ علی دا پیارا تے فاطمہ دا چینے، علی دا پیارا تے فاطمہ دا چینے، علی دا پیارا تے فاطمہ دا چینے ویڑے وچ نانے نال کھیڈ دا حسین۔ حسین پیدا ہوئے زاغرا خوشیاں منائیاں نے، حسن پیدا ہوئے زاغرا خوشیاں منائیاں نے، حسین پیدا ہوئے زاغرا خوشیاں منائیاں نے۔ گھڑیاں اے چاواں دیاں اللہ نے وکھائیاں نے، اور ویڑے وچ ویر نل، ویڑے وچ ویر نل کھڈاندی ایک بھیڑے ویڑے وچ نانے نال کھیڈ دا حسین۔ ویڑے وچ نانے نال کھیڈ دا حسین۔ توجہ کرنا میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دی حدیث دا ترجمہ کر لگا وا۔ حسین میری اکھیاں دی ٹھنڈ نال چینے، حسین میری اکھیاں دی ٹھنڈ نال چینے، میں آ حسین وچوں میرے چوں حسین، میں آ حسین وچوں میرے چوں حسین۔ اے ہو یارو میرے نبی دا کہنے ویڑے وچ نانے نال کھیڈ دا حسین۔ علی دا پیار ایک باری مل کے پڑھ لو، علی دا پیارا تے فاطمہ دا چین، سارے بن جو حسینی بن جو۔ علی دا پیارا تے فاطمہ دا چین ویڑے وچ نانے نال، ویڑے وچ نانے نال کھیڈ دا حسین۔ اللہ میں قربان جاواں، رحمت کائنات فرماندے نے حسین میرا تے میں حسین دا۔ اللہ تو دے نال پیار کر جڑا حسین نال پیار کر دے۔ کیوں حسین میری بیٹی دا بیٹا میرا نواسے؟ کون حسین؟ کائنات دے لوگ جنہ دے بارے رحمت کائنات علیہ السلام نے فرمایا کسے نے دنیا تے جنتی مہمان ویکھنا ہوئے تے میرے حسین نو ویکھ لو۔ اللہ کون حسین؟ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ کو بیان کر دینے ایک دن نبی پاک علیہ السلام دے پیچھے میں عشاء کی نماز ادا کی ہے۔ خدا را توجہ میرے وال کرنا، بیداروں کے بعد سماعت کرنے والی حضرت ابو ہریرہ فرماندے نے اینے کر کے نبی پاک علیہ السلام عشاء دی نماز پڑھاندے پہنے میرے پیغمبر جی تو سجدے دے اندر جاندے نے، حضرت حسن و حسین نبی پاک دی کانڈ تے چڑھ جاندے نے، میرے پیغمبر دی کمر تے چڑھ جاندے نے۔ جدوں میرے پیغمبر سجدیوں سر اٹھاندے نے سجدہ تے اتر جاندے نے، پوری نماز دے اندر بار بار حضرت حسن و حسین میرے پیغمبر دی کمر تے چڑھ دے رہے۔ کاتے واسطے قرآن کہندا ہے انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ اللہ
اے پاک کرانا اللہ انہاں تو اللہ تعالی لگی یار نو دور کر دیتا ہے پاک جسم میرے پیغمبر دے پاک جسم تے سوار حضرت حسن و حسین میرے پیغمبر نماز پڑھا کے فارغ ہوئے نا حضرت ابو ہریرہ فرماتے نے نبی پاک نے مینوں بلایا فرماتے نے ابو ہریرہ لے جا حسن و حسین نو انہاں دی ماں فاطمہ کول چھڈ آ حضرت ابو ہریرہ فرماتے نے میں انہاں شہزادیاں نو لے کے مسجد اندروں باہر نکلیا اینڈ گلی دے اندر ویکھیا گھنیرا ہے میں سوچن لگ گیا کتے شہزادے اندھیرے دے اندر چلن تے انہاں نو چوٹ نہ لگ جائے گر نہ جان زخمی نہ ہو جان میں سوچ دئی پیا آسمان تو اچانک بجلی چمکیے مینوں پیدا کرن والے رب دی قسم حضرت ابو ہریرہ فرماندے نے اے بجلی چمکیے گلی دے اندر روشنی گئی ہے انی دیر تک گلی دی روشنی نہیں گئی جنی دیر تک حسن و حسین اپنے گھر اپنی ماں کو لے نہیں چلے گئے اللہ اکبر جنہ دے گھر جان واسطے کائنات دا رب گلیاں روشن کر چھڈے کون حضرت حسن و حسین رحمت کائنات علیہ الصلوۃ والسلام دے صحابی فرماندے نے بڑی مشہور حدیث ہے بڑے سارے علماء کرام کولوں سماعت کیتی ہونی ہے اج میں طالب علم کولوں بھی سن کے لے جانا اور اپنے سینے دے اندر رکھ لے بیت دی محبت کو منور تے روشن کر کے لے جانا میرے پیغمبر دے صحابی فرماندے نے ایک دن میرے پیغمبر خطبہ ارشاد فرما رہے ہیں ادھر حضرت فاطمہ رضی اللہ تعالی عنہا نے انہاں شہزادیاں نو تیار کیتے نکلائے سرخ رنگ دے جوڑے پہنائے نے فرماندیاں نے جاؤ بیٹا نانے محمد دے پیچھے جمعہ ادا کر کے آؤ نا اینڈ شہزادے چلتے چلتے مسجد نبوی دے اندر داخل ہوئے نے قمیضاں لمبیاں لمبیاں کدی حضرت حسین ڈگ جاندے نے کدی حضرت حسن ڈگ جاندے نے اچانک خطبہ ارشاد فرماندیاں نبی پاک دیاں نظراں پیاں نا میرے پیغمبر نے خطبہ روک دیتا منبر چھوڑ دیتا اللہ حالا میرا یقین ہے خطبہ جمعہ دے اندر حضرت ابو بکر بھی موجود ہون گے حضرت عمر بھی موجود ہون گے حضرت عثمان بھی موجود ہون گے حضرت علی بھی موجود ہون گے حضرت بلال بھی موجود ہون گے میرے پیغمبر نے نہیں کیا ابو بکر حسن و حسین اٹھا لے میرے پیغمبر نے نہیں کیا عمر حسن و حسین اٹھا لے میرے پیغمبر نے حضرت عثمان نہیں کیا عثمان تو انہاں دا خالو لگنا ہے تو انہاں نو اٹھا لے میرے پیغمبر نے حضرت علی نو نہیں کیا علی تو انہاں دا باپ ہے تو انہاں نو اٹھا لے میرے پیغمبر نے حضرت بلال نو نہیں کیا بلال تو انہاں نو بڑے لال لڈانے تو بڑیاں محبتہ کرنے گردے پہنے بار بار انہاں نو اٹھا لے نا میرے پیغمبر نے اپنے کسے صحابی نو نہیں آکھیا رحمت کائنات نے منبر چھڈیے آپ نیچے اترے نے اے جناب جا کر کے زمین تے بیٹھ گئے نے انہاں شہزادیاں نو اٹھائے میرے پیغمبر نے انہاں دے کپڑے چاڑے نے اے رحمت کائنات نے اٹھا کر کے لے آ کر کے قریب بٹھا لیے آپ دوبارہ منبر تے جلوہ گر ہوئے آپ نبی پاک علیہ الصلوۃ والسلام صحابہ والمخاطب یا فرماندے نے میرے صحابہ اللہ دے قرآن نے سچا کیے انما اموالکم و اولادکم فتنہ لوگوں مال تے اولاد دے آزمائش ہے آج میرے بیٹے مینوں ڈگ دے نظر آئے تے میرے کول برداشت نہیں ہویا مینوں منبر چھڈنا پیا کائنات دے لوگوں میرے پیغمبر اتنا پیار کرن کے اپنا منبر چھوڑ دیون میں کیوں نہ پیار کراں یہ تے میرے پیغمبر دے نواسے لگ دے نے یہ تے میرے پیغمبر دی بیٹی دے بیٹے نے مینوں پیدا کرن والے رب دی قسم میں تے جڑی نبی پاک دے قدماں دے خاک لگ گئی ہے انہاں نال وی پیار کرنا وا اللہ اللہ میں قربان جاواں
حضرت حسین نال پیار کرنا تے میرا ایمان ہے، حضرت حسین نال محبت کرنا تے میرا ایمان ہے۔ او میں تے نبی پاک دے پیراں نال لگن والی خاک نال بھی پیار کرنا۔ حسین تے میرے پیغمبر دی اکھاں دی ٹھنڈک ہے، حسین تے میرے پیغمبر دا پھول ہے۔ رحمت کائنات نے فرمایا ان الحسن والحسین ہما ریحانتا یا من الدنیا، لوگوں حسن و حسین میرے دنیا تے دو پھول نے، انہاں پھلاں نوں میں سونگیا کرنا وا، انہاں پھلاں دی میں خوشبو لیا کرنا وا، تے جنہاں پھلاں نوں میرے پیغمبر سونگن خوشبو لوڑ میں انہاں نال کیوں نہ پیار کراں۔ یہ میرے پیغمبر دے ایڈے پیارے نے، ایڈے شہزادے نے، ایڈے سونے نے۔ حضرت عائشہ رضی اللہ تعالیٰ عنہا بیان کر دیا نے، خدا را توجہ میرے وال کرنا، رحمت کائنات دی زوجہ محترمہ فرماندیاں نے ایک دن نبی پاک علیہ السلام دے سامنے حسن و حسین بیٹھے بیٹھے آپس دے اندر کھیلن لگ جاندے نے۔ کھیلدیاں کھیلدیاں انہاں شہزادیاں نے کھلنا شروع کر دیتا، کشتی کرنی شروع کر دیتی۔ اللہ میرے پیغمبر نے جدو انہاں نوں کشتی کر دیاں ویکھے آنا، رحمت کائنات فرماندے نے خود یا حسن، خود یا حسن، خود یا حسن، بیٹا حسن حسین نو ادھروں پکڑ لے۔ اللہ سال دا ایک سال دا جناب یا 2 سال دا عمر دا فرق ہے، لیکن قد دے اندر حسن و حسین برابر لگیا کر دے سن۔ میرے پیغمبر قدر تے حسن مخاطب کر کے فرماتے نے خود یا حسن، بیٹا حسین نو ادھروں پکڑ لے، بیٹا حسین نو ادھروں پکڑ لے، حسن بیٹا حسین نو ادھروں پکڑ لے۔ حضرت عائشہ کہہ دو رضی اللہ تعالی عنہ قریب بیٹھیاں نے کہندیاں نے سونیا حسن وی کہی جاندے جے حسین نو کیوں نہیں کہندے؟ میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام فرماندے نے عائشہ میرے کولے جبریل آ کر کے بیٹھے، جدوں میں حسن نو کہنا خود یا حسن، خود یا حسن، خود یا حسن، تے جبریل حسین نو کہندے نے خود یا حسین، خود یا حسین، خود یا حسین۔ میں کہنا حسن تو حسین نو پکڑ لے، جبریل کہندے نے حسین تو حسن نو پکڑ لے۔ اللہ دی قسم پھر میں کہہ سکنا میں کیوں نہ پیار کراں؟ یہ تے او لوگ نے جنہاں دی کشتی ویکھن واسطے آسمان تو جبریل آیا ہے۔ اللہ اکبر، ایڈے پیارے نے۔ اور کائنات دے لوگوں ہر بندے دی محبت دا اپنا انداز ہے، کوئی کسی انداز نہ لکھ لے بہت محبت کر دے، کوئی کسی انداز نہ لکھ لے بہت محبت کر دے، کوئی کسی انداز نہ لکھ لے بہت محبت کر دے، وہ پیروں جتی لا کے محبت کر دے، کوئی کالے کپڑے پا کے محبت کر دے، کوئی بھنگ دا سوٹا لا کے محبت کر دے، کوئی شراب پی کے محبت کر دے، کوئی چرس پی کے محبت کر دے۔ میں حسین نال محبت کرنا وضو کر کے کرنا، میں حسین نال محبت کرنا وا فاتحہ پڑھ کے کرنا وا، میں حسین نال محبت پڑھنا کرنا وا درود پاک پڑھ کے کرنا وا۔ میری محبت حضرت حسین نال فاتحہ والی، میری محبت حضرت حسین نال درود پاک والی، میری محبت کچھ نہیں، میرا پیار کچھ نہیں۔ میں کہنا میری نماز مکمل نہیں ہوندی جنی دیر تک میں حسین دا ذکر نہیں کر لیندا، میری نماز مکمل نہیں ہوندی، میرا درود پاک مکمل نہیں ہوندا جنی دیر تک میں اپنی نماز دے اندر حضرت حسین تے درود نہیں پڑھ لیندا۔ علی دی عظمت دا ذکر کرنا سعادتاں وچ شمار ہوندے، علی دی عظمت دا ذکر کرنا سعادتاں وچ شمار ہوندے، علی دی عظمت دا ذکر کرنا سعادتاں وچ شمار ہوندے، کرامتاں وچ شمار ہوندے، شرافتاں وچ شمار ہوندے، علی دی عظمت دا ذکر کرنا سعادتاں وچ شمار ہوندے، علی دی پاکے
زہرا پاکے حسن بھی پاکے حسین پاکے علی بھی پاکے زہرا پاکے حسن بھی پاکے حسین پاکے علی دا سارا گھرانہ چلیا علی دا سارا گھرانہ چلیا تغارتاں وچ شمار ہوندے علی دی عظمت دا ذکر کرنا سعادتاں وچ شمار ہوندے جی تینج سملے وہ کیا حسن و حسین دیا شانم کیا حسن و حسین دیا شانہ سارا جگ گئے جس دا دیوانہ زہرا دیا اکھیاں دنور دوے حیدر دے جگر دے پارے نے اصحاب نبی دے اصحاب نبی دے پیارے نے کون حسین کائنات دے لوگ جنہ دی ماں فاطمہ جنہ دا بابا علی جنہ دی نانی خدیجہ جنہ دے نانے محمد صلی اللہ علیہ وسلم آؤ حضرت حسین دی عظمت دے دو حدیثوں اور بیان کراتے واقعہ کربلا بل بڑھئے اللہ خور کرنا رحمت کائنات حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک نے صلاۃ و سلام دے صحابی بیان کر دین سیدنا حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی کو فرماندے نے ایک دن میرے پیغمبر نے کر کے سفر دے اندر نکلے نے چلدیاں نبی پاک نے صلاۃ و سلام دا گزر حضرت فاطمہ دے خیمے دے قریب تو ہویا نا میرے پیغمبر نے سنیا کیے نبی پاک نے صلاۃ و سلام دے کنا دے اندر حضرت حسن و حسین دے روح دیا آوازاں نا میرے پیغمبر رک گئے آپ فرماندے نے بیٹے فاطمہ حسن و حسین کیوں روندے پے نے میرے ول ویکھنا خدا را نبی پاک نے صلاۃ و سلام فرماندے نے بیٹی فاطمہ شہزادے کیوں روندے پے نے حضرت فاطمہ کہندیاں نے سنیا انہاں نوں پیاس لگی ہے گھر دے اندر پانی کوئی نہیں میرے پیغمبر فرماندے نے میرے صحابہ قافلے والے لشکر والیاں کولوں پتہ کرو کسے کولے پانی ہوئے پانی لے آؤ اللہ میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دے صحابہ پانی دی تلاش کے اندر نکلے نے پانی نہیں ملیا میرے پیغمبر فرماتے نے بیٹی فاطمہ لا لیا حسن و حسین مینوں پکڑا دے ادھر میرے ول ویکھنا اللہ دی قسم جدوں دی میں تقریر شروع کیتی ہے اگر تو توجہ نہیں کیتی تے کوئی گل نہیں اے حدیث سن کے تیرے دل دے اندر ادھر دی محبت اور بڑھ جائے گی حضرت قسم دا پیار اور بڑھ جائے گا رحمت کائنات حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ الصلوۃ والسلام فرماندے نے لیا بیٹی شہزادے مینوں پکڑا دے میرے پیغمبر نے ان کر کے سینے لگایا دوواں شہزادیاں نوں اللہ ان کر کے رحمت کائنات نے اپنی زبان مبارک نکالی ہے حضرت قسم دے منہ دے اندر ڈال دیتی ہے میرے پیغمبر نے اپنی زبان نکالی ہے حضرت حسین دے منہ دے اندر ڈال دیتی ہے اور پتوں کی دیا باسیا اے او زبان جس زبان دے اندروں نماز دا طریقہ نکلے اے او زبان جس زبان دے اندروں وضو دا طریقہ نکلے اے او زبان جس زبان دے اندروں روزے دا حج عمرے دا طریقہ نکلے اے او زبان جس زبان دے اندروں شریعت نکلی ہے اج او زبان حضرت حسین دے منہ دے اندر میرے پیغمبر نے ڈال دیتی ہے حضرت قسم دے منہ دے اندر ڈال دیتی ہے واہ حسین میں تیری عظمت تو صدقے جاواں واہ حسین میں تیرے مقام تو صدقے جاواں میرے پیغمبر نے زبان منہ وچ ڈالیے شہزادے زبان چوسی جا رہے نے اپنی پیاساں بجھائی جا رہے نے
اللہ دی قسم دنیا دے میں ڈرنک محمد پاک دے لب مبارک تو قربان کر دیواں انج دا ڈرنک کسے نو اج تک نہیں میسر آیا ہونا جویں دا ڈرنک کائنات دے لوگوں حضرت حسن و حسین نو ملیا میرے پیغمبر صلوات و سلام دے سزا تے چپ کر گیا نا واپس میرے پیغمبر نے حضرت فاطمہ نو پکڑایا نالے میرے پیغمبر واپس پکڑان دے پہنے تے نالے فرمان دے پہنے او میری بیٹی فاطمہ انہاں نو رون نہ دیا کر جدوں سزا تے روندے نے محمد بے قرار ہو جاندا ہے صلی اللہ علیہ وسلم انہاں پیار میرے پیغمبر نو اپنے شہزادیاں نال اور انہاں شہزادیاں پرورش کس گھر کے اندر پائیے ابو داؤد دی صحیح سند دے روایت ہے ایک دن حضرت علی رضی اللہ تعالی عنہ کر کے باروں گھر دے اندر آئے نے ماشاءاللہ میرے تو پہلا قاری صاحب کو تو سیرت فاطمہ سماعت فرما چکے لیکن اے حدیث سننا اللہ دی قسم صابراں دے گھر دے اندر پرورش پان والے حسن و حسین صابراں دی لڑی حسین دی صابراں دی لڑی میرے محمد دی صلی اللہ علیہ وسلم حضرت علی گھر دے اندر آئے نے حضرت حسن و حسین روندے پے بھوک لگی ہے میرے پیغمبر دے دماد سجدہ حضرت علی فرماندے نے فاطمہ حسن و حسین کیوں روندے پے نے حضرت فاطمہ فرماندیاں نے علی جی گھر دے اندر آٹا کوئی نہیں کھان کچھ بھی کوئی نہیں انہاں شہزادیاں نو بھوک لگی ہے اے کس نبی دی بیٹی ہے جس نبی نو اللہ تعالی نے پوری کائنات دیاں سرداریاں عطا کیتیاں نے اے محمد دی بیٹی دا گارے تے کھان کچھ بھی کوئی نہیں لوگوں بیٹیاں کون تینج دیاں کون صبر والیاں بیٹیاں جدوں بیٹیاں صبر والیاں کون پھر بیٹے بھی کون نواسے بھی صبر پیدا ہوندے نے حضرت فاطمہ کہندیاں نے علی جی گھر دے اندر آٹا کوئی نہیں انہاں نو بھوک لگی ہے شہزادیاں نو روندے پے نے حضرت علی اوتھوں ہی واپس مڑ گئے نے اے بازار دے اندر گئے نا بازار دے اندر ایک دینار زمین تے گریا ملیا این کر کے اٹھائے تے گھر کے اندر آگئے حضرت فاطمہ رضی اللہ تعالی عنہ نے این کر کے کائنات دے لوگ حضرت فاطمہ نو کہندے نے فاطمہ لگ دے اللہ نے ان بچیاں دے کھان دا کو بندوبست کر دیتے حضرت علی نو حضرت فاطمہ کہندیاں نے علی جی جاؤ نا اے جناب ایک دینار دا آٹا خرید لے آؤ حضرت علی گئے نے یہودیاں دی دکان تے چلے گئے نے اور لوگ ایک گل کرنا چاہنا فتوے نہ لگایا کر حضرت علی نے جا کے دینار دیتا ہے یہودی کہندا آٹا بھی لے جا دینار بھی لے جا تو محمد دا دماد اسی تیرا خیال کرنے اللہ اکبر وہ جنہ دا یہودی خیال کرن میں کیوں نہ خیال کرا علی دا میں کیوں نہ پیار کرا حضرت علی نال میں کیوں نہ محبت کرا حضرت علی نال میرے پیغمبر نے فرمایا علی تیرے نال پیار رکھن والا مومن ہوئے گا تیرے نال بغض رکھن والا منافق ہوئے گا کون علی ہے رب دا ولی علی ہے کون علی ہے شیر جلی علی ہے کون علی ہے آسد اللہ کی واسط الرسول علی ہے گل حضرت علی دی آئی ہے تے میں دل دے خطوں مجبور آؤں وہ کٹا سونا لگدا جے نام علی دا جڑا سونا لگدا ہے اڈی اچھی کو سبحان اللہ تھک گئے تے بس کراں ہیں تھکے تے نہیں بیٹھے ماشاءاللہ جڑے جڑے تھکے نے ہاتھ کھڑو کرو ہاں ماشاءاللہ ہیں اللہ سلامت رکھے کو 2 گھنٹے کٹ جاؤ گے توجہ کرنا حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دے پیارے ویر حضرت علی کون علی کڈا سونا لگدا جے نام علی دا کڈا پیارا لگدا جے نام علی دا کڈا چنگا لگدا جے نام علی دا کڈا اونچا لگدا جے نام علی دا کڈا سچا لگدا جے نام علی دا منکر نو کہ میں غلام علی دا ایڈا سونا لگدا جے نام علی دا خیبر دا قلعہ جس نے گرایا
حسنین دا جو بابا کہلایا مشرق کی جانے مقام علی دا او بدتی کی جانے مقام علی دا بھنگی کی جانے مقام علی دا چرسی کی جانے مقام علی دا شرابی کی جانے مقام علی دا ہاں وہابی کی جانے مقام علی دا ایڈا سونا لگدا جے نام کیڈا پیارا لگدا جے نام علی دا منکر نو کہ میں غلامی علی دا میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دے دماد سجدہ قدر تے علی نے آٹا اٹھایا دینار بھی نال لے واپس گھر دے اندر آ گئے میرے ول ویکھنا خدا را توجہ کرنا این کر کے آٹا دیا کر کے سجدہ فاطمہ نو دتا اللہ دینار بھی سجدہ فاطمہ نو پکڑایا حضرت فاطمہ کہ دیا علی جی ایک بڑیاں آٹا بھی لے آئے دے دینار بھی لے آئے دے ساری گل حضرت علی نے سنائی حضرت فاطمہ کے دیا نے انج کرو اے دینار لے جو پھر کسائی کو گوشت لے آؤ اللہ اکبر لوگو اے او کرنے جس گھر دے اندر کو روزانہ گوشت نہیں سی پکیا کردا کو مٹن نہیں سی پکیا کردا اے او کرنے جنہ گھراں دے اندر دو مہینے تک چولہاں دے اندر اگ نہیں سی بڑھیا کردی اللہ اکبر حضرت علی گئے نے گوشت خرید کر کے لے آئے نے کھانا پک کے تیار ہو گیا دسترخوان تے کھانا لگ گیا حضرت فاطمہ فرماندیاں نے علی جی جاؤ نا میرے باپ محمد نو ہی بلا کر کے لے آؤ صلی اللہ علیہ وسلم ہج لگ دے حضرت فاطمہ کے دیاں ہون گیاں اسی اننے دنوں دے بھوکیاں تے میرا بابا محمد پتہ نہیں کنے دنوں دا بھوکا ہوئے گا اج رل کے کھانا کھاواں گے میرے پیغمبر تشریف لے کر کے آئے نا میرے حضرت فاطمہ نے سارا واقعہ بیان کیتا اینج دینار ملیا اینج جناب آٹا لے آندا اینج گوشت لے آندا حضرت فاطمہ کہندیاں نے بابا جی کیا ساڈے واسطے کھانا کھلا لے کیا ساڈے واسطے کھانا بڑی وڈی گل کیتی با فاطمہ نے اسی کدی کھان لگے سوچے کدی نہیں سوچے اہل بیت دے منن والے ہیں نا نبی پاک دے گھرانے نال پیار ہے لیکن ساڈا جسم حرام دی کمائی نال پڑدا پیا ہے اللہ دی قسم اے او گھرانے ایک دن میرے پیغمبر بازار دے اندروں گزر رہے نے مالے غنیمت دیاں کھجوراں دے اندروں ایک کھجور حضرت حسن نے منہ دے اندر ڈالیے میرے پیغمبر نے فوراً منہ دے اندر ہاتھ ڈال کے انگلی ڈال کے نکال کر کے باہر پھینک دیتی فرمایا آل محمد نے صدقہ حرام ہے وہ ایک لقمہ بھی انہاں حرام دا نہیں کھایا اج انہاں دے منن والے اگر حرام کھان پھر اسی اہل بیت تو منیا نہیں منیا آئیے غور کرنا صرف شان سن کے چلا جانا ایک بات کافی نہیں اہل بیت کا کردار بھی اپناؤ غور کرنا حبیب کریم جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام فرماتے نے بیٹا بسم اللہ پڑھ کے کھانا کھا لو تواڈے واسطے جائے دے اے کھانا شروع ہوئے لقمے تھوڑے نے منہ دے اندر ڈالے نے ایویں کوئی ایک ایک لقمہ منہ دے اندر گیا ہے ادھر بازار دے اندر ایک جوان آوازہ لگاندا پھر دے میرا ایک دینار گم ہوئے اللہ واسطے کسے نو ملیا ہوئے تے واپس کر دیو اللہ اکبر اللہ ہائے میں قربان جوان نبی پاک دی تربیت تو نبی پاک دے گھرانے تو رحمت کائنات علیہ السلام فرماتے ہیں علی جلدی کر جاؤ جس یہودی کو گوشت خرید کر کے لے آئے انہوں کہ ساڈا دینار واپس کر دے جدوں ساڈے کول دینار آ جائے گا تینوں دے چھڈاں گے دینار لے آئے حضرت علی اس نوجوان نو روک لیا میرے پیغمبر نے وہ دینار واپس اس نوجوان نو دے چھڈیے اللہ اکبر ایسے گھر کے اندر حضرت حسن و حسین نے پرورش پائیے صابر گھر کے اندر صابر پیدا ہویا کر دینے اللہ میں قربان جاواں کائنات دے لوگوں بات لمبی کھندی جا رہی ہے میں سمیٹا پھر ایک وقت آیا حضرت حسین رضی اللہ تعالی عنہ پریشانیاں آئیاں تکلیف آئیاں مصائب آئے حضرت حسین نے بھی صبر دا مظاہرہ کیتا سن 61 ہجری دے اندر
حضرت حسین اینے کر کے مکیوں نکلے مدینیوں نکلے نے مکہ پر مکرمہ و روانہ ہوئینا ادھر کوفیاں نو پتا چلے آؤ حضرت حسین مدینہ چھوڑ کے مکے چلے گئے نے انہاں خط لکھنے شروع کر دیتے ایک روایت دے مطابق 12 خطار خط ایک روایت دے مطابق 18 خطار خط خطاں دا متن کیے حسین ساڈے کولے آ جاؤ اسی تیرے پیچھے نمازاں پڑھنا چاہنے آؤ تیری قیادت کے اندر زندگی گزارنا چاہنے حسین اسی تیرے بڑے مشتاق ہاں حضرت حسین نے پیاریاں پکڑ لیاں شغافہ ان کر کے حضرت حسین کڑے آئے حضرت حسین نو کہندے حسین نہ جا کوفے نہ جا حسین کہندے نے میں جانا چاہنا وا مینوں پیغام آئے خط آئے نے حضرت صحابہ فرماندے نے اگر جانے ہی جانے پہلے اپنا کو قاصد بھیج کر کے وہ کوفے دے حالات معلوم کر لو حضرت حسین نے مشورہ منیا لوگوں نے کو توجہ کرنا حضرت مسلم دے نکیل کوفے دے اندر چلے گئے انہاں جا کر کے خط لکھیا 30 غدار کوفیاں نے تواڈے نام دی میرے خط تے بیعت کر لیے حسین آجو کوفے دے حالات ٹھیک نے حضرت حسین نے تیاریاں کر لیاں نے حضرت عبداللہ بن زبیر حضرت عبداللہ بن عباس دیگر سے غابہ حضرت حسین وا کر کے کہندے حسین نہ جا تینوں رب دا واسطہ ہی مکہ چھڈ کے نہ جا اگر جانا ہی تے مدینہ پاک کے اندر اپنے نانے محمد دے شہر کے اندر چلا جا کوفے نہ جا تینوں نہیں پتا کوفیاں تیرے بھائی حسن نل کی کیتا ہے انہاں کوفیاں تیرے بابے علی نل کی کیتا ہے حضرت حسین کہندے نے میں ارادہ کر چکی ہاں حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہ آئے ادھر میرے ول ویکھنا حضرت حسین دے سامنے خط بن کے کہندے نے حسین تینوں اللہ دا واسطہ نہ جا اگر جانا ہی تے کلا چلا جا اپنے بیوی بچیاں نو نال نہ لے کے جا مینوں ڈر لگ دے جویں غدر تے عثمان نو نہ تے بچیاں دے سامنے شہید کیتا گیا کتے تینوں بھی شہید نہ کر دیتا جائے یہ تو تک حضرت ابن عباس فرماتے نے حسین میں یقین ہوئے کہ تو رک جاویں تے میں تیری سواری دے کے لمحہ پہ جاواں تینوں جان نہ دیواں میرے اوپروں گزر کر کے جائیں ہر کائنات دے لوگوں آسمانوں تے فیصلے کو جاری ہو چکے سن ان لو حکم اللہ للہ حضرت حسین 8 ذوالحج 1470 کلومیٹر طے کر کے اللہ اکبر کربلا دے میدان دے اندر پہنچے نے پتا چلیا ویر مسلم دے نکیل شہید کر دیتا گیا ہے انا للہ و انا الیہ راجعون پڑھیا انہاں کوفیاں دا پتا چل گیا او کو جنہاں نے خط لکھے سن خطاں دے اندر تلواراں پکڑیاں نے اج حضرت حسین نال جنگ کرن واسطے آ گئے نے حضرت حسین رضی اللہ تعالی کو فرماندے نے کوفیو آپ ہی بلا کے تے آپ ہی میدان دے اندر لڑ واسطے آ گئے جے انج بھی کو بلا کر دے مہماناں نو بلا کے تے تلواراں تان لیندے اے کیویں دیاں وفاواں نے کیویں دیاں محبتاں نے الغرض حضرت حسین رضی اللہ تعالی کو 9 محرم الحرام والے دن این کر کے اپنے سارے قافلے والے لشکر والیاں نو کٹھیاں کر لیا رات دا کھندے رہے فرماندے نو میرے گھر والیو میرے چچیاں دی اولاد میں تواڈے تے راضی ہاں تسی واپس جا سکدے ہو اللہ مینوں تواڈے تے کسے تے کوئی شکوا نہیں اللہ حضرت حسین دے سارے ساتھی کہندے نے حسین انج نہیں ہو سکدا ہن جینا بھی تیرے نال تے مرنا بھی تیرے نال اللہ ہن تینوں چھڈ کے نہیں جاواں گے اینڈ ساری رات دعاواں کردیاں نماز پڑھدیاں ذکر اذکار کردیاں قرآن پاک دیاں تلاوتاں کردیاں اینڈ کر کے کائنات دے لوگ گزر گئے حضرت حسین نے فجر تو بعد اپنے تمام گھر والیاں نو کٹھیاں کیتا فرماندے نے ہو سکدا ہے میں شہید کر دیتا جاواں اللہ لوگوں اللہ دی قسم حضرت حسین دی زبان وچوں جملے نکلے نا حضرت زینب حضرت حسین دی بہن دوڑ کر کے آئی حضرت حسین دا خط پکڑ لیا تے رون لگ گئیاں پتہ جنہ کائنات والیوں بہناں کولوں ویراں دے صدمے برداشت جی گندے بہناں کولوں ویراں دے زخم تے دکھ برداشت جی گندے حضرت حسین نے بہن نوں روندیاں ویکھیا اینج سر تے دست شفقت رکھیا تے فرماندے نے اے بہن زینب میری شہادت تے انج صبر کری جویں ساڈی ماں فاطمہ نے ساڈے
नाने मुहम्मद दी वफात ते सबर करके विखाया सी। अल्लाह अकबर ऐने करके जंग दा माहौल बन जांदे। हज़रत हुसैन रज़ी अल्लाह तआला अन्हु दे जवान वीर हज़रत अबू बकर बिन अली, हज़रत उमर बिन अली, हज़रत उस्मान बिन अली ऐने करके जामे शहादत नोश कर जांदे ने। और जिन्हां दे जवान वीर टुट जान उन्हां दे बाजू टुट जाया करदे ने। अल्लाह दी कसम मैं वेखिया जिन्हां दे जवान वीर टुर जान ते दीवारां नाल लग के रोंदे नजर आंदे ने। और अगले दिल बड़ा प्यारा तर्जमा कर दे, शाला वीर ना विछड़ने भैणां दे ते ना रोण माणिया भैणा। जिन्ना भैणां दे वीर न कोई ते उन्हां की दुनिया तो लेना। वीर वीरां दे दर्दी हुंदे ते वीर वीरां दियां बावां। बाप सिरां दे ताज मुहम्मद ते मां ठंडियां छावां। बाप मरे सिर नंगा होवे ते वीर मरण कंड खाली। मां बाजी मुहम्मद बख्शा ते कौन करे रखवाली। कपड़ा फटे ते लगे तरोपा ते दिल फटे के ससीना। भाइयां बाजी मुहम्मद बख्शा ते की मरना की जीना। बाप मरे सिर नंगा गोवे ते मां मरे कर वेला। भाइयां बाजी दुनिया वाल उजड़ जांदा जे मेला। ऐज जवान वीरां दियां लाशां पईयां ने। इधर वेंदे की ने हज़रत कासिम बिन हसन रज़ी अल्लाह तआला इन्हां नूं शहीद कर दिता गए। हज़रत हुसैन रज़ी अल्लाह तआला को दे बेटियां नूं शहीद कर दिता गया। हज़रत हुसैन दे बेटियां नूं शहीद किया गया। हज़रत हसन दे बेटियां नूं शहीद किया गया। ऐने करके जवान पुत्रां दियां लाशां जदों खैमियां दे सामने आईयां ना, अली अकबर अबू बकर दी लाश पई है, हज़रत कासिम बिन हसन दी लाश पई है। अल्लाहु अकबर। ऐने खैमे दे अंदरों बीबियां दे रोण दियां आवाज़ां आईयां ना। हज़रत हुसैन रज़ी अल्लाह आप भी जख्मी ने। लोग जिन्हों दे जवान वीर टुर जान, जवान पुत्र टुर जान, उस बाप दे दिल की कफियत की होया कर दिए। फिर जवान पुत्र भी गए, जवान भतीजे भी होण। ऐडे कदर ते हुसैन ने कन्ना दिन आवाज पई ना ते फौरन जख्मी हुसैन बोल करके कहंदे ने सब्रन या अगला पईती, सब्रन या इब्ना अमूमती। मेरे घर वालियो सबर करो, मेरे चचियां दी औलाद सबर करो। तसल्लियां दित्तियां। हज़रत हुसैन बाहर निकले ने। इधर हज़रत अब्दुल्ला बिन हसन हज़रत हुसैन दे करीब खड़े ने। इधर ज़ालिम ने कायनात दे लोग तीर मारिए हज़रत हसन दे बाजू दे अंदर, हज़रत अब्दुल्ला बिन हसन दे बाजू दे अंदर आ करके लगिए। तकलीफ हुई ना। हज़रत हुसैन रज़ी अल्लाह तआला अब्दुल्ला बिन हसन रज़ी अल्लाह तआला को फरमाते ने हसन बती अब्दुल्ला भतीजे सबर कर, सबर कर। अल्लाह अब्दुल्ला बिन हसन भी जामे शहादत नोश कर गए। इधर बहन ज़ैनब ने अली अस्कर को पकड़िए, हज़रत हुसैन रज़ी अल्लाह तआला को पकड़ा दिते। फरमातियां ने वीर हुसैन इन्हां बदबख्तां नूं कहो सानू पानी नहीं देंदे ते ना देओ। इस मासूम दा की कसूर है दे वास्ते ते पानी दे छड्डो ना। हज़रत हुसैन रज़ी अल्लाह तआला ने
اینڈ کر کے ننے علی اصغر کو اپنے خطاں تے اٹھائے انہاں بدبختاں کوفیاں دے سامنے کیتا ہے فرماتے ظالم اے تے واسطے تے بچے واسطے تے پانی دے چھڈو نا اج 3 دن ہو گئے نے زباناں خوش ہو گئیاں نے انہاں ظالم پانی دین دے بجائے اینج کر کے تیر ماریے علی اصغر دے گلے دندرا کر کے لگیے حضرت حسین نے کر کے بک پرے خون دا آسمان وال سٹ کر کے کہتے نے اللہ حسین نو استقامت عطا فرما اللہ حسین نو استقامت عطا فرما یہ تر 72 شہید ہو گئے نے ادھر جسم تے بھی بے شمار زخم لگے نے لوگوں جسم دے زخم تے بندہ برداشت کر لیندے دل دے زخم بندے نو توڑ کر کے رکھ دیتے نے اینڈ زخمی میرا حسین دلوں بھی زخمی تے جسموں بھی زخمی اینڈ لڑکھڑاؤں دے حضرت حسین آسمان وال منہ کر کے کہندے نے صبرن علی قضائکا صبرن علی قضائکا صبرن علی قضائکا یا رب لا الہ غیر سوائکا اللہ جوان ویر شہید کروا کے بھی حسین تیری رضا تے راضی ہے اللہ جوان پتر شہید کروا کے بھی حسین تیری رضا تے راضی ہے اللہ 72 لاشاں اٹھا کے بھی حسین تیری رضا تے راضی ہے حضرت حسین نالے اے جملہ کہندے جاندے نے تے نالے فرماندے جاندے نے لا الہ غیر سوائکا اللہ 72 شہید کروا کے بھی تیرے محمد دا نواسا کہندا تیرے تو علاوہ معبود کوئی نہیں اللہ 72 شہید کروا کے بھی حسین نے پیغام کی دیتا لا الہ غیر سوائکا رب تو علاوہ کو معبود نہیں اللہ میں قربان جاواں حضرت حسین گرے نے اے شمر بدبخت آئے انہیں تلوار دا وار کیتے حضرت حسین دی گردن تن تو جدا کر دیتی ہے لوگوں توجہ کرنا آخری 5 منٹ میں اپنی بات سمیٹا یا جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام دے شہزادے نواسے سیدنا حضرت حسین دی گردن تن تو جدا کر دیتی ہے او گردن جس گردن میرے محمد چومیا کر دے او حسین جس حسین میرے پیغمبر نے اپنے کندھیاں تے چا کے کھڈایا او حسین جڑا میرے پیغمبر دیاں زلفاں نال کھیلیا او حسین جڑا میرے پیغمبر دے سینے تے چڑھ کے کھیڈیا او حسین جڑا ماں فاطمہ دی گودی دے اندر کھیلیا او حسین جڑا علی پیارے دی گودی دے اندر کھیلیا اڈ گردن تن تو جدا کر دیتی گئی ہے سر نیزے تے چڑھا لیا گیا ہے ابن زیاد بدبخت لعنتی دے دربار دے اندر لے کر کے پہنچے نا ایک تھال دے اندر سیدنا حضرت حسین دا سر رکھیے انہیں ظالم نے چھڑی گپ دے اندر پکڑی ہے حضرت حسین دے ہونٹاں تے چھڑی مار دے تے کہندا میں سنیا سی حسین بڑا سونا ہے حسین دے حسن دے بڑے چرچے سنے سن حسین دے حسن دیاں بڑیاں گلاں سنیاں سن تنزن گلاں کردا پے تے نالے حضرت حسین دے ہونٹاں تے چھڑیاں ماردا پے سیدنا انس رضی اللہ تعالی عنہ اس جگہ تے موجود نے بوڑھے ہو چکے نے بول کر کے کہندے ظالم اپنا ہاتھ روک لے جنہ خطاں دے نال اج حضرت حسین حضرت حسین دے ہونٹاں تے جنہ جگہ تے تو چھڑیاں ماردا پے انہاں جگہ نو میں اپنیاں اکھاں نال ویکھے نبی پاک بوسے دیا کردے سن نبی پاک انہاں جگہ نو چومیا کردے سن اللہ اکبر اللہ پھر کائنات دے لوگوں دنیا نے ویکھیا حضرت حسین دی شہادت دے اندر جڑے جڑے بدبخت ملوث سن اللہ نے انہاں نوں ذلیل کیتا دنیا تے سزاواں دتیاں وہ اندھا ہو کے مر گیا وہ پٹدا مر گیا حضرت حسین دا گستاخ وہ خودکشی کر کے مر گیا اور امام محمد بن سیرین رحمت اللہ علیہ فرماندے نے کائنات دے لوگوں توجہ کرنا میں جڑی بات سمجھانا چاہنا جن نے صحابہ دی گستاخی کیتی وہ بھی دنیا واسطے عبرت بن گیا
گیا جن نے اہل بیت کی گستاخی کی تھی وہ بھی دنیا واسطے جناب بن گیا. ادھر جناب حضرت ام سلمہ رضی اللہ تعالی عنہا میرے پیغمبر دی کو بیوی حیات نے باقی دنیا تو چلیاں گئیاں نے. پتہ چلیا نہ حضرت حسین نو شہید کر دیتا گیا. اینج کر کے حضرت ام سلمہ دی چیخ نکلی رون لگیاں نالے روندیاں پیاں نے تے نالے فرماندیاں پیاں نے جنہ حسین نو شہید کیتا ہے اللہ انہاں دیاں قبراں نو اگ نال بھر دے. اللہ اکبر. او لوگو جیڑا عقیدہ حضرت ام سلمہ دا اوہ عقیدہ میرا جیڑا بھی حضرت حسین دی شہادت کے اندر ملوث ہے وہ کوئی بھی گوئے وہ دا ٹھکانہ جہنم ہے. کیونکہ میرے پیغمبر نے فرمایا میرے اہل بیت کے اندر کسے ایک بندے دے نال بھی بغض رکھن والا وہ جہنم دا بالن ہے جہنم دا ٹھکانہ ہے. اہل بیت دی محبت میرے امام دا حصہ ہے. اہل بیت دا پیار میرے امام دا حصہ ہے. حسین مٹان والے مٹ گئے حسین آج بھی مومنہ دے سینیاں دے اندر زندہ ہے. حضرت حسین نو ختم کرنے والے ختم ہو گئے. حضرت حسین آج بھی ساڑھے سینیاں دے اندر زندہ نے. اللہ اکبر. اور حضرت حسین دے منن والے پوری دھرتی تے پوری کائنات دے اندر موجود نے. اللہ اکبر. اور حضرت حسین رضی اللہ تعالی عنہ نے کائنات دے لوگوں جدوں ایک کوفی ظلم کر دے پیسن حضرت حسین نے بدبختاں مخاطب کر کے ایک جملہ ارشاد فرمایا کو خطبہ ارشاد فرمایا جیدہ ترجمہ اخل دل نے اپنے امداد جندرے دے کیتا. اللہ میں قیدر دا جایا میں قیدر دا جایا حسن میرا بھائی میں قیدر دا جایا حسن میرا بھائی تے ہم شیر زینب نانا بطول میں ہم شیر زینب اماں بطول میں قیدر دا جایا حسن میرا بھائی تے ہم شیر زینب اماں بطول میں عباس دا پیارا میں عباس دا پیارا میرا نام حسین تے نانا میرا سونا رسول جے دشمن کو میرے عبادت بھی چھوڑو رب دے قرآن دی تلاوت بھی چھوڑو تلاوت جو کر دے تسی جس قرآن دی خدا میرے نانے تے ہویا نزول تلاوت جو کر دے تسی جس قرآن دی خدا میرے نانے تے ہویا نزول کوفی کی جانڑ میرا کی وقارے مینوں تے جاندا میرا پروردگار نہیں منظور مینوں اے فیصلے تو ہاڈے نہیں منظور مینوں اے فیصلے تو ہاڈے نہیں منظور مینوں اے فیصلے تو ہاڈے سارا قبیلہ کو غاڑا قبول میں قیدر دا جایا حسن میرا بھائی تے ہم شیر زینب اماں. اللہ تعالیٰ اہل بیت کی سچی محبت نصیب فرمائے. جس دل دے اندر نبی پاک دے اہل بیت دا پیار نہیں وہ بندہ مومن نہیں. نبی پاک علیہ السلام دے اہل بیت دی محبت لازم ہے. جی میں اہل بیت دا احترام لازم ہے ایویں نبی پاک دے اصحاب دا بھی
احترام بولو. آپ نے فرمایا لا تسبوا اصحابی، میرے صحابہ نو گالی نہ دیو. آپ نے فرمایا اکرموا اصحابی، میرے صحابہ دی عزت کرو، میرے صحابہ دی. نبی پاک نے حکمن فرمایا اکرموا اصحابی، میرے صحابہ دی عزت کرو. کیوں؟ نبی پاک فرماندے نے میرا ایک صحابی ایک جون دی مٹھ اللہ دے رستے دے اندر خرچ کر دے، عام کو بندہ احد پہاڑ سونے دا بنا کے رب دے رستے دے اندر خرچ کر دے، نبی پاک دے صحابی دا ایک مٹھ دا بھی مقابلہ کر سکدا. اتنی عظمت والے صحابہ نے انہاں صحابہ دے بارے تبرہ کرن والے، صحابہ دی تنقیص کرن والے، صحابہ دی ذات تے حملے کرن والے، ابو بکر دے بارے گلاں کرن والے، عمر عثمان و حیدر طلحہ زبیر سعد سعید اور نبی پاک دے انصار مہاجرین صحابہ دے بارے گلاں کرن والے، انہاں دے ایمان دے اندر شک کے صحابہ سچے نے، صحابہ سچے نے. کیوں؟ اللہ تعالیٰ فرماتے ہیں اولئک هم المؤمنون حقا، فرمایا اے سچے مومن نے، اے پکے مومن نے. کتے اللہ نے فرمایا اولئک کتب فی قلوبہم الایمان، انہاں دے سینیاں دے اندر اسی ایمان نو درج کیتا ہے. صحابہ دے سینیاں دے اندر ایمان نو کنے درج کیتا ہے؟ اللہ نے. اوتھوں کو مٹا سکدا نہیں مٹا سکدا. جڑا اج صحابہ دا گستاخ ہے، کل قیامت والے دن میرے پیغمبر دے حوض کوثر تے کیڑا چہرہ لے کے جائے گا؟ جڑا اہل بیت دا گستاخ ہے، حوض کوثر تے کیڑا چہرہ لے کے جائے گا؟ اور مینوں کتھے یاد آئے علامہ احسان الہی ظہیر شہید رحمت اللہ علیہ فرمایا کرتے سن اپنے اپنے نصیب کی بات ہے. کسی کے مقدر میں چمٹا آیا، کسی کے مقدر میں اللہ کچھ آیا، کسی کے مقدر میں کچھ آیا، کسی کے مقدر میں کچھ آیا. ہمارے مقدر میں یا رب کا قرآن آیا ہے یا محمد کا فرمان آیا ہے. کل کوئی آئے گا حوض کوثر پہ ابو بکر کو گالیاں نکالتا ہوا آئے گا، میں کل بھی حوض کوثر پہ کھڑا ہو کے کہوں گا اے محمد کے یارو، گناہگار بڑا تھا، سیاہکار بڑا تھا، لیکن ساری زندگی نبی پاک کے غلاموں کی چوکی داری کی ہے، عظمت کی، نموز کی، پہرے داری کی ہے. اور انشاءاللہ اسی علامہ شہید دے روحانی پرزامدہ صحابہ دا بھی دفاع کران گے، اہل بیت دا بھی انشاءاللہ دفاع کران گے. یہ ساڈے امام دا حصہ، صحابہ ساڈے امام دی جان ہے، صحابہ سانو پیارے نے، اہل بیت سانو جان تو پیارے نے. انہاں دی عزت، نموس، انہاں دے مقام، ادب، احترام تے وہ جملہ کسے مومن برداشت کر سکدا. میں شروع دے اندر دو مثالاں دتیاں سن. اہل بیت نے، صحابہ نے اپنا سب کچھ قربان کر کے ایمان بچائے، تے ساڈا امام دا تقاضا ہے صحابہ دا بھی احترام کیتا جائے، اہل بیت دا بھی. نبی پاک دیاں 13 بیویاں ساریاں اہل بیت نے، آپ دیاں 4 بیٹیاں چارے اہل بیت نے، نبی پاک دے 3 دماد تینے اہل بیت نے، نبی پاک دے تمام نواسے تمام نواسی اہل بیت نے، آل عباس، آل عقیل، آل جعفر، آل علی تمام اہل بیت نے. انہاں دے اندروں کسے ایک دا وی کو گستاخ ہے، نبی پاک نے فرمایا او دا ٹھکانہ جہنم میں ادخلہ اللہ النار. اللہ تعالیٰ اہل بیت اور صحابہ کرام دی سچی محبت نصیب فرمائے. اے 2 فرمائشاں نے پوریاں کریے انشاءاللہ گل ختم کریے. ساڈے بڑے پیارے بھائی محترم بھائی سرور رضا بھٹا صاحب اللہ انہاں دی محبت قبول فرمائے. بھائی شہزاد مجاہد صاحب مسجد امام خطیب منتظمین معاونین احباب جماعت سب تے اللہ اپنی رحمتاں برکتاں دا نزول فرمائے. کیوں جی فرمائش سنا دیئے کہ تک بیٹھے ہو. سونی شان کمال نے سونی زلفاں دے، قیدی حسن جمال نے سونی زلفاں دے، سونے شان کمال نے سونی زلفاں دے، قیدی حسن جمال نے سونی زلفاں دے. جد وی میں قرآن دے ورکے کھول داں،
جد بھی میں قرآن دے ورکے کھول دگاں کھل جاندے اغوال نے سوڑیاں زلفاں دے کھل جاندے اغوال نے سوڑیاں زلفاں دے قیدی حسن جمال نے سوڑیاں زلفاں دے کیا باتاں نے کیا باتاں نے کیا باتاں نے سونے دے سونے حسین دیاں کیا باتاں نے کیا باتاں نے کیا باتاں نے سونے دے سونے حسین دیاں کھیڈے جیڑے نالن سوڑیاں زلفاں دے قیدی حسن جمال نے سوڑیاں زلفاں دے سوڑیاں شان کمال نے سوڑیاں زلفاں دے قیدی حسن جمال نے سوڑیاں زلفاں دے بڑی وڈی فرمائش آئیے تے میں چھیتی کریاں سناندہ نہیں چلو تو انہوں بڑی دیر بار پتوں کی آیا چھڑا دینا لیکن ایٹی لی سبحان اللہ ری ماشاءاللہ فرمائش نہیں انشاءاللہ سنو کہ ایمان تازہ ہوئے گا سب نام پیارے لگے دینے ہے وکھرا نام محمد دا سب نام پیارے لگے دینے ہے وکھرا نام محمد دا اللہ دے بعد زمانے وچی ہے چرچا عام محمد دا سب نام پیارے لگے دینے ہے وکھرا نام محمد دا انہوں مالو ذری دی لوڑ نہیں کس نعمت دی کوئی تھوڑ نہیں سر مال دشایاں بھول ویندا سر مال دشایاں بھول ویندا جو بنے دا غلام محمد دا سب نام پیارے لگے دینے ہے وکھرا نام جنہ جنہ نبی پاک دا نام آندے ایک باری محبت نہ لے کے وکھاؤ سب نام پیارے لگے دینے ہے وکھرا نام اللہ تو سلامت رکھے سب نام پیارے لگے دینے ہے وکھرا نام محمد دا اور میں دعوے نال کہنا انشاءاللہ جملہ سن کے سارے دن دی تھکاوٹ اتر جائے گی محبوب نے جب اعلان کیتا صدیق نے سب قربان کیتا محبوب نے جاتے اعلان کیتا صدیق نے سب قربان کیتا وار کے تنے دیاں لیران وار کے تنے دیاں لیران کیتا خوب کرام محمد دا سب نام پیارے لگے دینے ہے وکھرا نام محمد دا یہ دن آدمی وڈا جملہ پیش کرنا چاہنا ماں سنگ دل بھی کول جیا جاتے مکھ تک لیندے دل دے باندے سنگ دل بھی کول جیا جاتے مکھ تک لیندے دل دے باندے کافر بھی راتی لک لک کے دشمن بھی راتی چھپے چھپ کے کافر بھی راتی لک لک کے آسڑن قرآن محمد دا سب نام پیارے لگے دینے ہے وکھرا نام محمد دا ایک غزیرت پوری کر مولا
بلوالے اپنے گھر مولا اے غصیرت پوری کر مولا بلوالے اپنے گھر مولا جاوے کے ساجد او منظر جاوے کے سرور او منظر جتے گئے آرام محمد دا سب نام پیارے لگے دینے ہے وکھرا نام محمد دا اللہ دے بعد زمانے وچی ہے چری چام محمد دا سب نام پیارے لگے دینے ہے وکھرا نام اللہ سونے دی سچی محبت نصیب فرمائے بڑا ٹائم ہو گیا مغفرت بھائی سرور رضا صاحب فرما رہے ہیں انہاں دے والدین واسطے دعا کرو اللہ تعالی جنت الفردوس دے اندر اعلیٰ مقام عطا فرمائے ساڑی جماعت دے بہت بڑے عالم دین فخر سادات وکیل مسل کے اہل حدیث حضرت علامہ سید محمد سفتین شاہ صاحب نقوی حافظہ اللہ جو کہ بیمار نے علیل نے انہاں واسطے خصوصی دعا کرو اللہ تعالیٰ انہوں صحت کامل عاجل نصیب فرمائے آج دے پروگرام دا جن بھائیاں اہتمام کیتا کاروبار مال و جان دے اندر اللہ تعالیٰ عزت برکت عطا فرمائے بھائی اصرار کر رہے ہیں دو شعر پڑھ کے انشاءاللہ پھر دعا کرنے ہیں طاقاتی شان والیا فلکاتے جان والیا انج لگتا ہے تسی زندگی دوبارہ میں نو سجنا نہیں اے آجی فرمائشاں پوریاں کروا لیں طاقاتی شان والیا فلکاتے جان والیا شان تیری بلے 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 شان تیری بلے بلے رب بھی سلام گلے شان تیری بلے بلے رب بھی سلام گلے دشمناں دے پیراں تھلے چادراں میں چھان والیا فلکاں تے جان والیا طاقاتی شان والیا فلکاں تے جان تسی بھی تھوڑی ہمت کرو طاقاتی شان والیا فلکاں تے جان والیا کم از کم مبارک مسجد تک دے آواز جانی چاہیے طاقاتی شان والیا فلکاں تے جان والیا تذکرے نے آم تیرے آم تیرے آم تیرے تذکرے نے آم تیرے تذکرے نے آم تیرے ہوندے صبح شام تیرے تذکرے نے آم تیرے ہوندے صبح شام تیرے بادشاہ غلام تیرے بکریاں چران والیا فلکاں تے جان والیا طاقاتی شان والیا فلکاں تے جان الحمدللہ رب العالمین والصلاة والسلام على سید الانبیاء والمرسلین اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید ربنا آتنا فی الدنیا حسنہ وفی الآخرۃ حسنہ وقنا عذاب النار ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنکونن من الخاسرین یا اللہ پاک ساڈے صغیرہ کبیرہ گناہ معاف فرما یا اللہ پاک ساڈی غلطیاں کوتاہیاں تو درگزر فرما یا اللہ پاک ساڈے بیماراں نو شفا عطا فرما اے شاہ جتے کتے ہسپتالاں دے اندر گھراں دے اندر روحانی جسمانی بیمار نے پروردگار عالم سب نو شفا کاملہ عاجلہ نصیب فرما اے شاہ دنیا تے دوا خانے بڑے نے شفا خانے تے قبضہ صرف اور صرف تیرا ہی ہے یا اللہ جن نے تیرے بندے بندیاں بیمار نے اپنی رحمت نے شفا کاملہ عاجلہ نصیب فرما میرے اللہ انہاں گولیاں جکشنا پڑیاں دماں دے اندر تو ہی شفاواں پان والے یا اللہ اپنے بیمار بندے بندیاں نو شفاواں عطا فرما بالخصوص سید محمد سفتین شاہ صاحب نقوی یا اللہ اپنی رحمت نے انہوں صحت ایمان والی لمبی زندگی عطا فرما میرے اللہ بہت جلد
دوبارہ ساڈے سٹیج دی زینت بڑھا میرے اللہ انہاں دیاں بیماریاں تندرستی دے اندر تبدیل فرما پریشانیاں آسانیاں دے اندر تبدیل فرما دکھ سکھاں دے اندر تبدیل فرما میرے اللہ مجبوراں دیاں مجبوریاں دور فرما یا اللہ بے بساں بے کساں دیاں فریاداں سن لے یا اللہ مقروضاں دے قرضے اتار دے یا اللہ بے اولاداں نوں نیک صالح نورینہ اولاد عطا فرما یا اللہ میرے اس مجمع دے اندر کوئی میرا بھائی کوئی میری بہن بے اولاد ہے یا اللہ اپنی رحمت دے نیک صالح نورینہ اولاد عطا فرما یا اللہ اولاد بہت بڑی نعمت ہے جڑے بھائی جڑیاں بہناں یا اللہ بے اولاد نے اپنی رحمت دے نیک صالح نورینہ اولاد عطا فرما اے شاہ جنہاں نوں اولاداں عطا کیتیاں والدین دی اکھاں دی ٹھنڈک بڑھا یا اللہ اولاداں دتیاں نے تے اولاداں دی خوشیاں نصیب فرما یا اللہ ساڑیاں اولاداں نوں 5 وقت دے نمازی بنا یا اللہ ساڑیاں اولاداں نوں دین دے خادم بنا یا اللہ ساڑیاں اولاداں نوں ختم نبوت دے چوکیدار بنا یا اللہ ساڑیاں اولاداں نوں ناموس رسالت دے محافظ بنا اے میرے اللہ ساڑیاں اولاداں نوں قرآن دے حافظ تے قاری بنا دین دے عالم بنا میرے اللہ جڑے والدین بچے بچیاں دے رشتیاں دے معاملے دے اندر پریشان نے یا اللہ جنہاں دے گھراں دے اندر جوان بہناں بیٹیاں نے اچھے رشتے عطا فرما یا اللہ نیک رشتے عطا فرما میرے اللہ نیک رشتے عطا فرما یا اللہ مجبوراں دیاں مجبوریاں دور فرما یا اللہ کشمیر دے مظلوم مسلماناں دی مدد فرما یا اللہ کشمیر دے مظلوم مسلماناں دی مدد فرما یا اللہ روندیاں ماواں یا اللہ روندے بزرگ یا اللہ روندیاں بہناں برداشت نہیں ہوندیاں یا اللہ انہاں دی مدد فرما یا اللہ کشمیری عطا فرما یا اللہ کشمیریاں نو آزادی عطا فرما یا اللہ جوان بہنا آوازاں لگا رہیاں نے ہے کو محمد بن قاسم ہے کو صلاح الدین ایوبی جڑا ساڈی عزت دا رکھوالا بن کے آئے یا اللہ اس قوم دے اندر کو محمد بن قاسم پیدا فرما یا اللہ اس قوم دے اندر کو صلاح الدین ایوبی پیدا فرما یا اللہ کشمیریاں نو آزادی عطا فرما یا اللہ ہندوؤں نو تباہ و برباد فرما یا اللہ مودی تے مودی دے یاراں نو تباہ و برباد فرما یا اللہ کفر دے ہواریاں نو تباہ و برباد فرما یا اللہ دنیا دے کسے بھی خطے دے اندر مسلماناں تے ظلم ہو رہی ہے شاہ مظلوماں دی مدد فرما ظالماں نو تباہ و برباد فرما میرے اللہ اس مسجد نو تا قیامت آباد اور شاد فرما مسجد دی انتظامیہ امام خطیب منتظمین معاونین احباب جماعت سب دے کاروبار مال و جان اہل و عیال دے اندر برکت عطا فرما یا اللہ خطیب اسلام قاری محمد خالد مجاہد صاحب انہوں نے خطاب فرمایا میں طالب علم نے سبق سنایا یا اللہ جو اچھا ہویا تیری رحمت نل ہویا جو کمی کوتاہی ہوئی یا اللہ ساڑھی طرف ہوئی یا اللہ حاضری قبول فرما کے ساڑھے واسطے ہدایت اور نجات دا سبب بڑھا یا اللہ بھائی سرور رضا صاحب انہاں دے والدین نو کروڑ جنت الفردوس دے اندر اللہ مقام عطا فرما یا اللہ میرے والدین دیاں قبراں نو جنت دے باغ بنا یا اللہ اس مجمع دے اندروں جنہاں دے والدین اس دنیا تو چلے گئے یا اللہ انہاں دی بخشش فرما انہاں دی مغفرت فرما انہاں دی قبراں نو جنت دے باغ بنا بھائی شہزاد صاحب انہاں دے رفقا انہاں دی محنتاں کوششاں کاوشاں اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرما شاہ زندگی شان والی موت ایمان والی نصیب فرما خاتمہ بالخیر فرما صلی اللہ تعالی علی خیر خلقہ محمد و آلہ و صحبہ اجمعین برحمتک یا ارحم الراحمین.